کسی دے باپ دا آخری ویلا ہوئے تو کہندہ میری اولاد ساری کٹھی ہو جو میں تو انہوں بیخ کے جاؤں. پتر دا اللہ نہ کرے آخری ویلا ہوئے تو کہندہ میری ماں نو بلا دو. بہنا بھائی ایک دوجے نو یار یارہ نو بیخ کے جانا چاہتے سارے نو کسی نہ کسی دا آخری ویلے خیال ہو گئے. تیری رحمت للعالمینی تو صدقے جاواں آخری ویلے فرمایا میں نو امت دا خیال ہے. سبحان اللہ. اب کہتی یا اللہ میں نو انہ دا دکھے میرے بعد انہ دا کی بنے گا. یہ انہ گناہ کیتے تے میرے ہوندے آتے نہیں شکلہ بدلیاں تے میرے بعد کدھر شکلہ ہی نہ بدل جاؤں. اللہ نے فرمایا کملی والا دکھی نہ ہو سیج کر لینے جڑا تیرا غلام رب ایک سال پہلے توبہ کرے گا اپنی زندگی دے سارے گناہ معاف کر دے گا. ارد کی دی اللہ سال پہلے کنوں پتہ لگ رہا میں مر جانا. ارد کی دی اللہ سودا سستا کر دے. اللہ فرمائے سونے روئی نہ جڑا ایک مہینے پہلے توبہ کرے گا نو معاف کر دے گا. ارد کی دی اللہ انہاں ولنا ویکھ میرے ول ویکھ سوسا سوسا کر دے. اللہ فرمائے سونے روئی ہفتہ پہلے توبہ کرے گا انہوں بھی معاف کر دے گا. حد کی دی اللہ اور سستا کر دے. اللہ فرمایا دکھی نہ آئے ہوئے گناہ تے ساڑے جیتے نے اسیج کر لینے تیرا مرد ایک گھڑی پہلے توبہ کرے گا انہوں بھی معاف کر دے گا. حد کی دی اللہ تھوڑا اور سستا کر دے. اللہ فرمایا دکھی نہ آئے ہوئے اسیج کر لینے ساری زندگی گناہاں سے گزری ہوئے آخری ویلا آ جائے ابھی روح نکل جائے ابھی باقی رہ جائے زبان بندے ہو جائے اکھیاں بندے ہو جائیں اس ویلے تیرا غلام دل چ شرمندہ ہی ہو جائے میں یوں کیوں بھی معاف کر دے. نعرہ تکبیر نعرہ رسالت اللہ ہو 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 آمین. کتھوں لبدا جیڑا لاجو پاس. اچھا لطف والی گل سناواں. اللہ نو انج کر کے نہ عرض کیتی جی مینوں ایویں نہیں قبول. اللہ فرما سونیا ہن باقی کی رہ گیا. ساری زندگی گناہاں چ گزری ادھی روح نکل جائے ادھی باقی زبان تے اکھیاں بات تے دل دی شرمندگی تے معافی پیا دینا. عرض کی تھی اللہ کو جو بھی تے آ جانے نا قیامت میں جنہ بغیر شرمندگی دے آ جانا انہاں مسکیناں دا کی بنے گا کی بنے گا انہاں غریباں دا. اللہ نے فرمایا سونیا تو دکھی نہ آیا اسیج کر لینے آدھی روح نکل جائے ادھی باقی رہ جائے زبان تے اکھیاں بندی آ جائیں تیرا غلام شرمندہ آ جائے انہوں تے میں معاف کر دے گا. تیرا حشر دے مزارج بغیر شرمندگی دے آ گیا شفاعت کر دے میں معاف کر دے. ایڈا لاج پالی اسی میلاد نہ منائیے. تواڈے علاقے جڑا بڑا چودھری دے بوئے تے لکھیا ہوئے چیما ہاؤس چٹا ہاؤس راجپوت ہاؤس رانا ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس ملک چودھری ہاؤس لکھیا ہوتا نا. وہ چودھری اپنے بوئے تے بڑے بڑے سخی ہونا تے اپنے بوئے تے جٹ بٹ ہاؤس لکھ دے. بھائی عثمان بھائی آصف نقشبندی انہاں اساں کٹھے مدینہ طیبہ بھائی سجاد اور زیارتاں کیتیاں جنہاں زیارتاں کیتیاں انہوں نے پتہ ہے جدو باب السلام چو اج بھی میرے نبی دے گھر ول ٹریے نا نہیں بولے تو سی سبحان اللہ. جدو سرکار دے گھر وال سلام عرض کرن چلی دا نا تے لوکاں دے بوئے تے جٹ تے بٹ ہاؤس لکھیا ہوندا ہے. اور جدو اے ریاض الجنہ دا دروازہ ہوندا نا میرے نبی دے گھر دا بوئا تے اوتے پتہ کی لکھیا حضور دے دروازے تے کی لکھیا موٹے لفظاں نال حضور دی ایک میٹھی جی حدیث لکھی ہے میرے نبی دے بوئے تے لکھیا شفاعتی لاہل الکبائر من امتی. حضور نے فرمایا میری امت جڑے بڑے بڑے گناہ گار نے نا میری شفاعت انہاں واسطے. میرے نبی دے دروازے تے لکھے اس ویلے غریباں نو کنے مان ہوندے ہون. میرے نبی دے بوئے تے لکھے بڑے بڑے گناہ گار جڑے نا رات نو سون لگے اکھاں بند کر کے پتہ کی آکھیا کرو سنیا تیری شفاعت بڑے گناہ گار واسطے تے میرے نالوں وڈا کوئی نہیں پھر میں ہی حقدار ہویا نا قیامت میں تیری شفاعت.
رکھی اس ویلے کملی والے میرے نہ بڑا گناہگار کوئی نہیں تیرے غلاموں میں تیری شفاعت ہے ہی بڑے بڑے گناہگاراں واسطے میں دیکھ در بڑیا کرنا و نعمتاں پردان والا گیا کئی نعمتاں پردان والا پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب نے میرے سائیں تاجدار چورا شریف میرے آقا مولا میرے بابا جی حضور فرماتے ہوندے سن پٹھ پوے او سونا جڑا کناں نوں کھاوے اے بہن ساڈی کسے نے مائی صاحبہ نے کسے کان چ والی پائی ہوے نا سونے دی کبندے پہنے ہون تے کان گل جائے کہ او بی بی کناں چوں نہ سونا اتار کے کہندی ہے پٹھ پوے سونا جڑا کناں نوں کھاوے پٹھ پوے او زبان ہو جڑی محمد دی نعت ہی نہ پڑھے ممبر رسول سے میں کہ ممبر والے دی قسم اٹھانا جو فیصل آبادی کو قرآن دی آئیتاں دے ڈھیر لگا دے میں جو میں ایدے تے دلائل کرا اجڑا شام نو تو تے میں لنگر کھا کے سونے نا محمد دا صدقہ کھا کے سونے پٹھ پوے او زبان جڑی کھاوے تے محمد دا تے محمد دی نعت ہی نہ پڑے ہن جڑا کھاندا نا سرکار دا ہاتھ کھڑا کرے نا ایک واری ویلے جڑا بھی ہے ہاتھ کھڑا کر لے محبوب سارے دا سان جائیے سارے ہاتھ کھڑے کرو بھائی تو مل کے میرے نال پڑھو نعمتاں پردان والا جی دیکھو یارا بولے نعمتاں پردان والا یہ نعمتاں پردان والا آ گیا یہ سب سینے لان والا جب بولے اجے سب سینے حضور میں راج کر کے آئے تے او جڑے بستر جو حضور اٹھ کے گئے سن نا او وجہ گرم گرم سی جڑے پانی نہ وضو فرما کے گئے سن او پانی اجے پہ چلدا سی جڑے دروازے دا کواڑ کھول کے گئے نا او دروازے دے کواڑ دی کنڈی کی اجے ہلدی سی آلہ حضرت والد گرامی مولانا نقی علی رحمت اللہ علیہ تے ادو اگلی گل کر کے آپ فرما دے کہ جدو حضور میں راج کرنے چلے نا ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف اللہ کیا وہ ٹہنی کی جے ہل دی ہے تو میرا نبی عرشاں پر صدیہ سہرہ بھی کر کے آگیا ہے اس کی میری گل سوکھی سمجھ آ رہی ہے سبحان اللہ تو آٹے فیصلہ بات فیکٹری کپڑے باندھ رہے نا کپڑے بولتے ہو کوئی نوجوان بیٹھے ہوں گے جڑے کپڑے بنا دے ہوں گے ایک کپڑا باندھا ہوئے مشین چل دی ہوئے دھاگے چل دے ہوں گے میں کہتے دیکھیا نہیں مگر میں تصور کر سکتا دھاگے چل دے ہوں گے اچانک کوئی جا کے فیکٹری دا مین سوئچ بند کر دے تے کی ہوئے گا ساری مشینہ بند جڑا دھاگا جتھے چل دا سی اوتھے ہی رک گیا مین سوچ ایک دن دو دن 4 دن 10 دن 20 دن سال 2 سال 5 سال بند رہے ہر چیز رکی رہے گی جو ہی مین سوچ آن کرنا ہے دھاگے ٹر پڑ گئے مشینہ ٹر پڑ گیا میرا نبی کائنات دی جان ہے نا سرکار اس جہان گئے یہ تو جان چلی گئی اس جہان گئے نا تے کنڈی رک گئی پانی رک گیا بستر رک گیا ٹہنی رک گئی جو ہی جان آئی پانی ٹر پیا کنڈی ہل گئی
جڑا کائنات کا نظام پہ چلتا ہی نا یہ سمجھا کر جان پیچھے موجود ہے اللہ حضرت نے فرمایا جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے بے شک سرکار معراج کر کے آئے نا تے حضور جب آئے تھے چکے سحری دا بیٹا کیونکہ ادھی رات میں میرے آقا گئے تھے تھوڑی دیر بعد واپس بھی آگئے بس کنڈی بھی ہلدی سی آگئے ٹینی بھی ہلدی سی آگئے میرے آقا ہوں تحجد نماز پڑھنا بیت اللہ شریف والگھر میں کعبہ بن ٹرے آلہ حضرت والد فرماتے نے میرے قریب جب گلی چ گزرے نا تے گلی چ نکلے تے حضور دنوں کسی در روم دی آواز آئی کوئی سسکیاں لے کے پہ رو دے اس طرح میرے کریم نے تائیں بھائی حضور نے دیکھا کون رات میں اس ویلے گلی چ کون پہ رو دے سرکار دی نگاہ اٹھی تے میرے کریم نے دیکھا کہ او ایک عورت حضور دے مقام دی دیوار نہ ٹیک لگا کے نہ تے انہیں گھوڑیاں چا سر دیتا ہے تے سامنے کٹھڑی رکھی ہے تے داروں کتاب ہو رہی قریب آکے نہ تے حضور نے فرما بی بی رات میں اس ویلے کیوں گلی چا کیوں پہ رونی ہے اس عورت نے اپنے گھوڑیاں تو سر چکے جدو مصطفیٰ دے چہرے والے ویکھیا نا تے حسن ویکھ کے دل کرے سارے دکھڑے ہی سنا دے یاد جو مدینہ دی مائی وہ جڑی مائی دا دماغی توازن بگڑ گیا تے پاگل ہو گئی ایک دن نا مسجد نبی جو دروازے چ کھلو کے نا تے حضور نو اشارے پہ کرے اشارے کر رہی مائی صاحب انہوں بند کر توجہ سارے کون ہے دیوانی صلی اللہ علیہ وسلم نے مائی اشارے پہ کرے سرکار باہر آئے نا تے مائی میرے نبی دا دامن پکڑ کے نا تے حضور مدینے دی گلیاں چلے کے پھری جاوے تے گلہ سنائی جاوے پھری جاوے تے گلہ سنائی جاوے شام تک مائی گلہ سنا دی رہی تے مدینے دی گلیاں جو پھر دی رہی سرکار نے ہاتھ نہیں چھڑایا شام ہوئی تے مسجد نبی دے سامنے چوک وچ کھلو کے مائی کھلوتی نہیں تے گلہ سنائی جاوے سرکار دا ہاتھ پکڑیا جدو اندھیرا گہرا ہویا تے مائی تھک گئی گلہ مک گئیاں نا تے حضور دا ہاتھ محرم چھوڑ کے مائی ٹر پئی سرکار نے فرمایا اماں جی یہ کل بھی گل سنانی ہوگی نا تے مدینے دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جنہ دیا کوئی نہ سنے انہاں دیا میرا ہی نبی سن دے نا میرا ہی سونا سن دے نا صدیبی نے جب حضور دے چہرے انور بن دیکھا تو دل کی تو سارے ہی سنا دے ماں سارے دکھڑے سنا کہنے لگے کہ میں ایک مدینہ دے یہودی دی لونڈی وہ مکے جسے کام نہ لایا تے میں نے نال لے کے آیا تے مکے دے نال ہی میرا پیکے دا گاؤں تے میں ایک چھٹی لے کے بچے انہوں ملن گئی سان تے بخار ہو گیا تے 3 چھٹیاں کر کے آئیاں اور بخار بھی بڑا تیز ہے اٹھیا بھی نہیں جا رہے تھے گھر بھی جانا ہے ڈر دی جاندی نہیں مالک مارن گے اب میرے بال میں کھیوں تک تڑپ جاؤ گے اس طرح میرے نبی نے دی گٹھڑی اٹھائی سنتے رکھ کے فرمایا اٹھا میں تیری سفارش کر کے آؤں وہ اٹھن لگی تھے کہنے لگی جی بخار پڑا جی اٹھیا نہیں جاتا میری ملت نوجوانوں اینج میرے نبی نے اپنی کملی دا کونا مبارک پکڑا کے فرمایا اللہ پھڑ جنہاں نو محمد دا سہارا مل جائے نا انہوں نے اٹھا تو روک کوئی نہیں اٹھا انہیں سرکار دی کملی دا جدو کونا پکڑیا کی رنگ دیما بھائی عثمان شیخ صاحب بھائی عمران میں کی رنگ دیما کیسا رنگ ہوئے گا جدو اینج گٹھڑی میرے نبی سیر تے چکے اے کملی دا کونا پیچھے انہوں پکڑایا اگے اگے سرکار مکے دی گلی چ جا رہے تھے پیچھے پیچھے لوڑی جا رہے شہری ویلے جا کے میرے نبی یہودی دا دروازہ کھڑکایا نا وہ نیند خمارے چ اکھیاں مالدہ نکلیا سرکار والے بیٹھنا تے بڑے غصے نہ کہنے لگا محمد میں تینوں بڑی بار رکھے میرے گھر نہ آیا کر میں تیرا کلمہ نہیں پڑھنا مسکرا کے میرے حبیب نے فرمایا میں آج تینوں کلمہ پڑھانا آیا ہی کہنے لگا کدھر آئے ہو آ دیکھو میرے نبی ہے جو کانڈ پچھڑا دی لونڈی نو نکال کے سامنے کیتا فرمایا میں بھی سفارش کرنا آیا تے انہوں بخار بڑا ہے ایک چھٹی لے کے گئی سی تین کر کے آئی تے بخار بڑا ہو گیا تے ان کو لٹھیا بھی نہیں سی جا رہا تے میں آیا نا انہیں انہوں نہ ماری میں آیا نا میں کل کاری دیواں جی دے نال او آ جائے نا انہوں تے رب بھی کچھ نہیں کہتا قیامت دے دن جڑا او دے نال ہونا نا انہوں تے رب بھی کچھ نہیں کہنا حضور فرمایا میں آیا نا تے انہوں کچھ نہ آکھی بخار بڑا ہے کچھ نہ آکھی میں آیا نا انہیں ایک باری لونڈی وال ایک باری حضور وال ایک باری گٹھڑی وال ویکھیا ایک باری گٹھڑی وال ویکھیا دیکھ کے کہنے لگا محمد جھوٹ تو کدے بولیا نہیں تے میں نے سچی دسی کہ تیرے معراج کر کے تے نہیں آیا میرے نبی حیرت والے تے نال ویکھ کے نا تے حضور فرمان لگے تینوں کیوں نہ دسیا میں تے ہن معراج کر کے آیا جے تے میں اپنے یار ابو بکر نو بھی نہیں دسیا تینوں کیوں نہ دسیا کہہ